بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم. قال النبي صلى الله عليه وسلم لا تسبوا أصحابي. سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے ساریاں صحابہ وچوں چار بڑے سونے نے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے ساریاں صحابہ وچوں چار بڑے سونے نے پہلے پہلے منے آتے بن گیا صدیق پہلے پہلے منے آتے بن گیا صدیق
اللہ نے حضور سائیں دا جوڑیا رفیق پہلے پہلے منیا تے بن گیا صدیق اللہ نے حضور سائیں دا جوڑیا رفیق غار تے میزار والے پیار بڑے سونے نے ساریاں صحابہ وچوں چار بڑے سونے نے شان کیڑی کیڑی میں سناواں عثمان دی شان کیڑی کیڑی میں سناواں عثمان دی دورے او دماد سائیں دے ابن عفان دی جنتی میں پاری تے وپار بڑے سونے نے ساریاں صحابہ وچوں چار بڑے سونے نے عمر آئے عمر نو جان دی خدائی عمر آئے عمر نو جان دی خدائی آمینہ دا لال جی دا بنیا جوائی عمر جرار دے وقار بڑے سونے نے ساریاں صحابہ وچوں چار بڑے سونے نے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے ساریاں صحابہ وچوں چار بڑے سونے نے حیدر قرار سونے شوہر نے بطول دے حیدر قرار سونے شوہر نے بطول دے حسن و حسین سونے پھول نے رسول دے جنتی شہزادے تے سردار بڑے سونے نے ساریاں صحابہ وچوں چار بڑے سونے نے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے ساریاں صحابہ وچوں چار بڑے سونے نے ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام دی پکیزہ ذات واسطے خاص جڑا ساری کائنات دا خالق بھی ہے مالک بھی ہے داتا بھی ہے غوث بھی ہے امیر نواز غریب نواز رنج بخش گنج بخش اولاد بخش اور ساریاں تعریفاں میرے سوہنے اللہ نو سجدیاں پھبدیاں اور دی ذات دے لائق نے درود و سلام امام الانبیاء ساری کائنات دے سردار میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پکیزہ اور اعلیٰ ذات گرامی تے اج دا یہ خطبہ جمعۃ المبارک میرے محترم بھائی حاجی منیر احمد صاحب اور بھائی محمد اشرف صاحب انہاں دی دعوت حاضری دا موقع ملے ہے اللہ سبحانہ و تعالی یہ دین دیاں محنتاں کوششاں کاوشاں کرنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے میں اللہ سبحانہ و تعالی دی توفیق دے نال تساں احباب دے سامنے دو چار باتاں کرنیاں نے بڑی ہی توجہ دے نال بڑی ہی دل جمی دے نال بڑے ہی ذوق دے نال بڑے ہی شوق دے نال بات نو سماعت فرمایا جے اور ان دے تے عمل کرن دی کوشش کریا جے اللہ میرے سمیت سب نو عمل دی توفیق عطا فرما دے اللہ سبحانہ و تعالی نے اس کائنات اتے کم و پیش 1,00,000 تے 1,25,000 نبی اللہ پاک نے اس کائنات اتے مبعوث فرمایا ہر نبی دے کچھ ایسے سنگی کچھ ایسے یار کچھ ایسے متر اللہ نے انہوں نے عطا فرمائے جڑے انہوں دے نال نال قدم با قدم چلن والے اگے پیچھے رہن والے پر میں صدقے جاواں میں اپنے نبی دی گل کراں سارے پھلاں وچوں میں ایک سونے پھل دی بات کراں اور سارے چمستانہ وچوں میں ایک سونے پھل دی مہک پیش کراں جیندہ نامے اسم گرامی جناب محمد ذرا گج کے کہو صلی اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دا تذکرہ کراں دوستو اللہ سبحانہ و تعالی نے اپنے پاک نبی نو جندہ مرتبہ جندیاں زلفاں جندہ اکھاں دا ویکھنا جندی دنداں دی چمک جندی اخلاق دے تذکرے بے شمار اللہ سبحانہ و تعالی نے اپنا قرآن بنایا نبی دی ہر ادا نو اللہ سبحانہ و تعالی نے اپنا قرآن بنایا اور میرے سوہنے پیغمبر دے سینے پاک تے اتاریا اس نبی نو اللہ سبحانہ و تعالی نے کنے قیمتی یار عطا فرمائے کنے پیارے یار کنے پیارے سنگی عطا فرمائے اور انہاں لوکاں نے نبی پاک نال کیسیاں وفاواں کیتیاں بڑی ہی دل جمی دے نال سماعت فرمایا جے اللہ سبحانہ و تعالی دی رضا اور رحمت دے سرٹیفکیٹ جنہ لوکاں نو میسر آئے جنہ لوکاں نو ملے اس دنیا تے رہ کے حالانکہ ایتھے جناب ایم اے دا امتحان پاس کرنا بچے نو بڑیاں تیاریاں کروانے ہاں اسی اپنے بچے نو کوئی ڈگری کروائیے اسی پھر بھی پریشان رہنے ہاں خوریں پاس ہوئے گا یا ناکام ہو جائے گا پر میں صدقے جاواں ایڈی اوکھی ڈگری ڈاکٹری دی ڈگری نہیں انجینئر بنن دی ڈگری نہیں بڑی تو بڑی ڈگری ایسی نہیں جن دے وچ اتنی زیادہ مشکل آئے کہ بندے دے دل دا امتحان لیا جائے میں صدقے جاواں میرے نبی دے صحابہ دا دلان دا امتحان میرے اللہ نے لیا آئیے ذرا غور فرمائیے اللہ سبحانہ و تعالی نے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ اطہر تے قرآن اتاریا اولئک الذین امتحن اللہ اے سونے محبوبہ جدو تیرے سنگیاں دے دلان دے امتحان میرے اللہ نے لینے وہ سونے ڈگریاں نہیں امتحان رب نے لے اسی کہنے خورے بندے دا میرے بارے کی خیال پتہ نہیں دے دل چ میرے بارے کیسی فیلنگے اللہ اکبر بندہ سوچ دے پتہ نہیں اس بندے دا میرے بارے کیسا دماغ ہے کیسی سوچ ہے کیسی فکر ہے پتہ نہیں میرے بارے کی سوچ دا ہے پر میں صدقے جاواں جنہ دیاں گارنٹیاں رب دے دے وے اللہ دے دے وے انہاں دے شاناں تے عظمتاں دی کیا بات ہے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی اللہ دے نے جدوں میں انہاں دے دلان دا امتحان لیا تے میں ساریاں نو کامیاب پایا ساریاں نو ڈرن والا پایا اپنے آپ تو اپنے رب کو ڈرن والا پایا اللہ دی رضا رحمت تے راضی رہن والا پایا تقوی والا پایا میں بات کراں تسی توجہ نال سنو میں گل کراں میرے استاد سنن میرے شاگرد سنن جدوں اللہ گل کردے ہون گے میرا نبی سندا ہوئے گا جبریل سناندا ہوئے گا سونیا اے جڑے تیرے نال رہندے نے اے تیرے نال بڑے ہی مخلص نے بڑے ہی پیارے نے میں صدقے جاواں میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کیسے صحابہ جنہ دے دلانو اللہ نے چک کیتا ہے انج مسجد نبوی اندر میرے محبوب نبی تشریف فرمانے ایک آن والا صحابی باہروں آیا ہے اس صحابی دی ہاتھ دی اندر سونے دی انگوٹھی پہنی ہوئی اس بندے نے سونے دی انگوٹھی پہنی ہوئی میرے نبی دی مجلس چ آیا ہے آنکھ میرے پاک محبوب نبی دے سامنے بیٹھا ہے سونے نبی نے انگوٹھی ہاتھ اتار دیتی ہے انج کر کے انگوٹھی پکڑی زمین تے سٹ دیتی ہے اس صحابی نے انگوٹھی چکنا گوارا نہیں کیتا آمینہ دے لال فرما دینے او بیلیا او سنگیا کیا تو پسند کرنا ہے کہ تیرے ہاتھ اندر اگ دا انگارہ رہے جہنم دا انگارہ رہے انہی گل کی تھی میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ساری کائنات دا نبی انی گل کر کے اپنے گھر روانہ ہو گیا تے صحابہ نو کہن لگے ساتھی کہن لگے یار کہن لگے او اللہ دے بندیا
سونا تیرے کم آ جائے گا، تیرے بچیاں دے کم آئے گا، اٹھا لے جا بازار دے اندر، انہوں فروخت کرنا، انہوں ویچ کے تے اپنے بچیاں دے راشن دا سازو سامان اکٹھا کرنا۔ میں صدقے جاواں رب کی کہندا اولئک الذین امتحن اللہ قلوبہم، انہیں سونے والے ویکھنا بھی پسند نہیں کیتا۔ حدیث پاک چ لکھی ہے اس سونے دی انگوٹھی 3 دن مسجد دے اندر پئی رہی، 3 دن کسے دی جرت نہیں ہوئی سونا اٹھا لے۔ سونے دے پیچھے پائی دا پائی قتل کرنے والا، سونے دے پیچھے اپنے بیٹے نو اپنے تو جدا کرنے والو، سونے دے پیچھے اپنی بہوان تے روب پان والو، سونے دے پیچھے ایک دوسرے اندر نفرت پیدا کرنے والو، لاؤ اپنا ایسا ایمان کسے بندے نے اپنی سونے دی انگوٹھی اتار کے سٹی ہوئے، لاؤ ایسے مجمع اندرو کوئی بندہ جیڑے بندے نے اپنا سونا بھی ویکھ کے جناب چکنا گوارا نہ کیتا ہوئے کہ ہے بھی میرا پر میرے نبی نے منع کر دیتا نہیں اٹھاواں گا، انہاں لوکاں دے دلاں دا امتحان لیا۔ اسی دی ایویں سڑی جانے ہیں نا، فلانے بندے نے گڈی بڑی چنگی لے لی، سونا اسی کی دے سکنے ہیں، فلانے بندے نے گھر بڑا چنگا بنا لیا ہے، فلانے بندے نے کوٹھی بڑی سونی بنا لی ہے، اندے بچے بڑے پڑھ گئے نے، اے بندہ تے روزانہ کامیابیاں لئی جاندا ہے، اے بندہ تے کامیاب ہویا جا۔ اسی ایویں سڑدے پھرنے ہاں، اسی ایویں لوکاں دی عزتاں ویکھ ویکھ کے چنگی گڈی ویکھ کے سڑی جاواں گے، چنگا لباس ویکھ کے سڑی جاواں گے، چنگا گھر ویکھ کے سڑی جاواں گے، زیادہ پتر ویکھ ویکھ کے سڑی جائیں گا۔ او سونے آنا میں تیری محبت دی گرا بندی کر جاواں، عزت ویکھ کسے دی نہ سڑیا کر، نہ ٹھنڈے ہو کے بھریا کر، گڈی کار کسے دی ویکھ نہ سڑیا کر، نہ ٹھنڈے ہو کے بھریا کر، نہ ویکھیں کم شریکان دے، سکھ مل دے جنال نصیبان دے، سکھ مل دے جنال نصیبان دے، محل ویکھ کے جھگی ڈھامی نام، محل ویکھ کے جھگی ڈھامی نام، ایویں اپنا آپ گوامی نام، محل ویکھ کے جھگی ڈھامی نام، ایویں اپنا آپ گوامی نام، اوہ وڈنا جو کچھ بھی جاں گے، سکھ مل دے جنال، بولو ہاں پلا، سکھ مل دے جنال نصیبان دے، کیوں کرنا میری تو، کیوں کرنا میری تو، ہے قبر دی ایک دن ڈھیری تو، کیویں چھڑ دے ہیرام پھیری تو، آجا بہ جا وچ مسیتاں دے، سکھ مل دے جنال، سکھ مل دے جنال نصیباں دے، گل دور نہ نکل جائے، اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، جدوں اللہ نے انہاں لوکاں دے دلاں دا امتحان لے آئے، وہ سارے کامیاب ہو گئے، سارے کامران ہو گئے۔ میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب الانبیاء انج تشریف فرمانے مسجد دی اندر بیٹھے ہوئے نے، تے میرے پاک نبی دے سامنے ایک صحابی آیا کہ یار آیا سونے نبی دا مہمان آیا ہے، تے سونے نبی آواز مار دینے، اور میرے صحابیوں کون ہے جو میرے مہمان دی مہمان نوازی کرے؟ حدیث مسلم دی اندر الفاظ تو مختلف ہوئے، مسلم دی اندر الفاظ مختلف ہوئے،
میرے نبی انج تشریف فرمانے تے محبوب نبی ایک صحابی نو کہندے نے جا نہ میرے گھروں پتہ کر کے آ، میرے گھروں پوچھ کے آ کہ کھان واسطے کوئی چیز ہے کہ نہیں۔ صحابی گیا نا، سوائے پانی دے گھر دی اندر کچھ بھی میسر نہیں ہے، سارے گھراں دی اندر کوئی کھان واسطے چیز ہی موجود کوئی نہیں۔ تے میرے محبوب نبی فرماندے نے صحابیو کون بندہ ہے، کیڑا یار ہے، کیڑا سنگی ہے، کیڑا میرا پیارا ہے جڑا میرے مہمان دی مہمان نوازی کر دے۔ جدو محبوب نبی نے اعلان فرمایا ہے کہ میرے صحابی نو کوئی بندہ کھانا کھلائے گا، کون ہے؟ دیکھ کونے وچوں ایک آواز آئی ہے، کلا والا کھڑا ہویا ہے، محبوبہ مہمان تواڈا ہے تے تسی یار ساڈے ہو، محبوب ساڈے ہو، اندی مہمان نوازی میں کراں گا۔ چپ کر کے صحابی نو نال لے آئے تے اپنے گھر دی طرف جا رہے ہے۔ اپنے گھر دی اندر پہنچیا تے پوچھیا اللہ والیے گھر دی اندر کچھ کھان واسطے بھی ہے کہ کوئی نہیں؟ پتہ چلیا کہ چند ایک ٹکڑے ہے نے جڑے بچیاں نے کھانے نے، بچیاں لئی ہے نے، اپنے دوواں دے کھان لئی کوئی چیز موجود نہیں۔ انی بات سنی کہ انج کرنا جنہ کو کھانا میسر ہے اے پیش کر دے تے جدوں دیوا سیٹ کرے ادوں اپنی چادر نال دیوا بجھا دیں، اندے سامنے بیٹھ کے میں کھانے دی ایکٹنگ کراں، اے بندہ کھانا کھا لے گا۔ میں صدقے جاواں انجی ہویا، کھانا سامنے پیش ہویا ہے تے بیوی نے دیوا بجھا دیتا ہے تے دیوا جدو بجھیا ہے اے جناب دوویں جی کھانے دی ایکٹنگ کر رہے نے، منہ ہلا رہے نے، ساتھی کھا رہے ہیں، پیٹ بھر کے کھادا۔ آسمان تو رب نے قرآن نازل کیتا اولئک الذین امتحن اللہ قلوبہم، جدو انہاں لوکاں دے دلاں دے امتحان رب نے لینے تے سارے کامیاب و کامران ہو گئے۔ میں صدقے جاواں سارے رب دے کاغذاں وچ کامیاب ہو گئے۔ ایویں گالیاں نہ دیا کر نبی دے یارانو، ایویں برا پلا نہ کیا کر نبی دے صحاب نو، ایویں گالیاں نہ دیا کر نبی دے پیاریاں نو۔ میں صدقے جاواں تے صبح ہوئی تے میرے پاک پیغمبر پوچھ دینے اے ابو طلحہ راتی کی کیتا ہی؟ سونے پیغمبر فرماندے نے رات کیڑا عمل کیتا ہی؟ میرے کل جبریل آیا مینوں آ کے دسیا ہے کہ تواڈے صحابہ تواڈی عزت پیچھے بڑیاں بڑیاں قربانیاں دے دیندے نے۔ نبی دی عزت پیچھے صحابہ خود بھوکے رہ لیندے نے لیکن نبی دے مہماناں نو کھانے کھواندے نے۔ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، جدوں انہاں لوکاں دے دلاں دے امتحان ہوئے نے سارے کامیاب ہو گئے، سارے کامران ہو گئے۔ میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد، ذرا گج کے کہو صلی اللہ علیہ وسلم۔ محبوب الانبیاء نے جنگ دا اعلان فرمایا ہے، میرے صحابہ چندہ لاؤ، جنگ دے اعلان واسطے چندہ منگیاں میرے محبوب نبی نے تے صحابہ اپنے گھر دے اندر گئے نے۔ میں صدقے جاواں کون جا رہی ہے؟ پیارا ابو بکر اٹھیا ہے اپنے گھر چلا گیا ہے، پیارا عمر اٹھے اپنے گھر چلا گیا ہے۔ میں صدقے جاواں ابو بکر و عمر گئے نے۔ ابو بکر دے دل اندر خیال ہے کہ اج میں نبی پاک دے سامنے سارا مال لٹا دینا ہے تے صدقے جاواں میرے عمر دے دل اندر کی خیال ہے کہ اج ابو بکر نو میں اپنے تو سبقت نہیں لے جان دینا، ودن نہیں دینا۔ پیارے عمر آئے نبی پاک دی خدمت دی اندر آئے تے میرے محبوب نبی دے سامنے اپنا مال رکھیا ہے۔ اللہ دے پیارے پیغمبر پوچھ دینے ابو بکر عمر کی لے کے آئے ہیں کی باقی چھڑ کے آئے ہیں؟ سونے محبوب نبی جی میں ادھا مال تھوڑی خدمت دی اندر پیش کر چھڑے ہے، ادھا باقی اپنے بچیاں لئی چھڑے آیا وہاں۔ میرے پاک نبی خاموش ہوئے، تھوڑی دیر پئیے پیارا ابو بکر آیا ہے۔ میں صدقے جاواں کون ابو بکر؟ حاجی ابو بکر۔ کون ابو بکر؟ نمازی
अबू बकर कौन अबू बकर, रफीके सफर अबू बकर कौन अबू बकर, मेरे पैगंबर दा यार ते संगी ते मित्र अबू बकर कौन अबू बकर, वफावां दा पैकर अबू बकर, मेरे पैगंबर दा खादम अबू बकर कौन अबू बकर, जेड़ा मेरे पैगंबर दे नाल हर रस्ते दी अंदर हर सफर दे अंदर मेरे पैगंबर दे नाल नाल रहन वाला प्यारा अबू बकर सिद्दीक निकले ने, मेरे पाक नबी दे सामने अपना माल ले आंदा है। महबूब फरमाते ने अबू बकर की लेके आए हैं और की बाकी छड़ के आए हैं। सोने नबी जी अल्लाह और उस दे रसूल दी मुहब्बत घर छड़ आया वहां, बाकी सब कुछ ही ले आया वहां। बल्कि इब्ने माजा दे अल्फाज ने प्यारे अबू बकर ने दीवार ते हथ मारे है ते सुई नु तलाश कीता है। पूछन वाला साहिल सवाल करदा अबू बकर की तलाश पिया करदे हो, की लभदे हो पे? प्यारा अबू बकर फरमांदा कल मैं एक सुई नाल त्रोपे ला के सुई नु दीवार नाल टंगिया, मैं नहीं चाहता कि नबी दे हुक्म ते सुई भी बाकी कर रह जाए। उलाइकल्लज़ीना इम्तहनल्लाहु क़ुलूबहुम लित्तक़वा, नबी दी खिदमत अंदर सारे दा सारा करदा साजो समान प्यारा अबू बकर लेके आया है। ओ गांव वाले दसो ते सही मैनू कदी तुसी नबी पाक दा फरमान सुन के अपनी दाढ़ी भी मुआफ कीती है कि नहीं? कदी नबी दी सुन्नत समझ के अपनी बेटी नू पर्दा भी करवाया है कि नहीं? कभी नबी दी सुन्नत समझ के अपनी शलवार टखनिया तू ऊंची भी कीती है या नहीं कीती? कदी नबी दी सुन्नत समझ के लोगां दे नाल अच्छे अखलाक दे नाल गुफ्तगू भी कीती है या नहीं कीती? क्या कदी तुसी नबी दी सुन्नत समझ के किसी मुसाफिर नू खाना भी खिलाया है या नहीं खिलाया? और गांव वालों माल देना बड़ी दूर दी बात है जनाब, पैसा और मालो जर लुटाना बड़ी दूर दी बात है। असी नबी पाक दी सुन्नत नू चंद एक वाल कुर्बान नहीं कर सकते, अपने चेहरे ते दाढ़ी नहीं सजा सकते, अपनी शलवार टखनिया तो ऊंची नहीं कर सकते, असी प्यारे नबी दी सुन्नत समझ के लोगां नू मुआफ नहीं कर सकते। मेरे और तुहाडे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा बंदा हक ते होन दी बिना ते हक ते है, इनू पता है मेरा मुखालिफ जेड़ा है ये बड़ा दगाबाज बंदा है, झूठ माल के मेरे नाल मुखालफत कर रहा है। मेरे नबी फरमाते ने जेड़ा बंदा हक ते होवे सच्चा होवे, सच्चे होन करके भी वो अपने मुखालिफ नू मुआफ कर दे ते मेरे नबी फरमाते ने मैं उस बंदे नू जन्नत दी गारंटी देना वा। कोई है तुहाडे मजमे अंदर ऐसा बंदा जेड़ा नबी पाक दी गारंटी ते अमल करे? अगर भरा नाल नाराज है सोनिया अजे तू मुआफ करके उठ जाके को मुआफी मंग ले, नबी पाक दी जुबानी तू मैं गारंटी नाल बात कर रहे हैं, सारी कायनात दे सरदार दी गारंटी है। आमीना दे लाल फरमांदे ने मैं उसनु जन्नत दी गारंटी देना। ओ सोनिया ईसाई तेरे नबी दे मुखालिफ ने, यहूदी तेरे नबी दे मुखालिफ ने, मजूसी तेरे नबी दे मुखालिफ ने, सिख तेरे नबी दे मुखालिफ ने, मुसलमान अगर तू नबी दी सुन्नत दा मुखालिफ हो गया दसते सही कौन है फिर जो सुन्नत ते अमल करेगा? कौन है जो नबी पाक नाल मुहब्बत दा सबूत पेश करेगा? कौन है जो अपना मालो जर नबी दे हुक्म ते लुटाएगा? कौन है जो नबी दे हुक्म ते अपनी मालो जर पेश करेगा? और बेटे देना ते बड़ी दूर दी बात है, नारे लगाना आसान बात है, नमाज पढ़ना बड़ा मुश्किल बात है जनाब। सुबह उठ के सर्दी दी अंदर ठंडे पानी नाल वुजू करके नबी दा हुक्म समझ के मस्जिद दे अंदर आके नमाज पढ़ना बड़ा मुश्किल काम है। तुहाडे इत्थे बाहर चौक दी अंदर हुणे कोई बंदा ऐलान कर दे सोने नबी दी खत्मे नबूवत ते डाका मार दे, प्यारे अबू बकर दी तौहीन कर दे, प्यारे उमर दी तौहीन कर दे, मेरे अली नू गालियां दे दे, प्यारे उस्मान दी तौहीन कर दे, मैं ये यकीन नाल बात कह सकना वा हर एक बच्चा उठेगा, कोई खंजर लेके जाएगा, कोई सोटा लेके, कोई डंडा लेके कि मैं इसनू कत्ल करना, मैं आशिके रसूल हाँ। और मेरे सोहणिया वीरा तन्हाई अंदर बैठ के सोचते सही, सब तू पहले मैं खुद सोचा मैं नबी दी सुन्नत वास्ते की कीता है? क्या मैं नबी दी सुन्नत वास्ते अपना आप कुर्बान कीता है या नहीं कीता? क्या मैं नबी दी सुन्नत समझ के लोगों के सामने अपना किरदार पेश कीता है या नहीं कीता? और नबी पाक दे नाल इश्क दा दावा करना बड़ी आसान बात है, मालो ज़र लुटाना बड़ा मुश्किल है। और महंगाई दे दौर दे अंदर किसी गरीब बच्चे दी परवरिश करना इंतहाई ज्यादा मुश्किल है। नबी दी सुन्नत समझ के आज अगर इत्थों मजमे तू जुमे पढ़न तू बाद जाओ ना ते जाके जेड़ा भी नाराज होए उन्होंने सीने नाल लगाओ कि अज असी सुने हैं असी तेनू प्यारे पैगंबर दी मुहब्बत दे अंदर मुआफ कर छड़े है।
عمل دی غرض نال آیا کرو واللہ زندگیاں محدود نے شاید اے اپنا آخری جمعہ ہوئے شاید کہ اپنا ہی مجلس اور بیٹھنا آخری ہوئے اللہ دے بندو زندگی دا اعتبار نہیں ہے اس اعتبار نو کیوں جناب لڑائیاں اندر جھگڑیاں اندر پرا نال نہیں بولدا ماں بیٹی نال نہیں بولدی باپ اپنے بیٹے تے ناراض ہے مینوں دسو برکت کتھوں آئے گی رحمت کتھوں آئے گی اور میں کوئی تقریر اور واعظ نہیں کر رہا میں تنوں اپنا درد اپنے دل دا درد دس رہا ماں اور سونیا شہرت وکری چیز ہے اے مشہوری وکری چیز ہے میں ایسی مشہوری نو اپنے پیر دی نوک تے رکھنا وا جڑے باپ دی عزت محفوظ نہ کر سکے میں ایسی شہرت نہیں چاہندا جڑی میرے پیغمبر دی عظمت تے مینوں جناب ضرب لگان دی ہمت اور جرت دے میں ایسی شہرت نہیں چاہندا کہ جڑا مینوں خود خوبصورت لگا مینوں لوگ واہ واہ کہن میں ایسی واہ واہ نہیں چاہندا کہ میں سنت اتار کے خوبصورت لگا نہیں مینوں ایسی خوبصورتی نہیں چاہیے دی ہاں تو شیشے دے سامنے کھڑا ہو کے تو بھی فیصلہ کرنا ذرا کہ تو سونے پیغمبر دی سنت دی مخالفت کرے میرے پیغمبر نال محبت دا دعویٰ کرے یا تے تو منافق بندے یا پیارے پیغمبر نال بھی دا مار رہے اے ویخ میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب الانبیاء ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد انج کر کے تشریف فرمانے میرے نبی فرماتے نے صحابہ تیاری کرو جنگ تے جانا ہے تیاری کر لو صحابہ تیاریاں پیا کر دینے صحابہ تیار ہو رہنے صحابہ تیار ہو رہنے نبی دے حکم تے تیار ہو رہنے جنگ تے جان واسطے پتہ ہے کہ شاید مڑیا نہ جائے لوگاں نے تیر بھی چلانے نے ساڑے سینیاں تے آنے نے انہاں خنجر بھی اٹھانا ہے تے سنو وجنے نے سونا نیزے بھی مارنے تے سینیاں چو وجنے نے ساریاں گلنا یاد نے اور دیکھ رہنے لیکن پھر بھی نکلے نے صحابہ میں صدقے جاواں جیڑی گل تانوں سمجھانا چاہنا وا ایک بی بی نے اپنا دودھ پیندا ہویا بچہ اٹھایا ہے انج کر کے آ رہی ہے چل دیاں میرے پاک نبی دی خدمت اندر بچہ پیش کیتا سونے نبی جی دے سامنے اے میرے نبی جی اے بچہ میرا دودھ پیندا ہے میں تہاڈا حکم سن بیٹھی ہاں تہاڈی آواز میرے کناں نال ٹکرا گئی ہے اللہ دے نبی جی اے دودھ پیندا ہویا بچہ میدان قتال اندر لے جاؤ جہاد واسطے لے جاؤ محبوب نبی نے بچے نو اٹھایا آسمان والے دیکھیا او بی بی اے بچہ تیر نہیں چلا سکتا تلوار نہیں چلا سکتا نیزہ نہیں چلا سکتا جہاد نہیں کر سکتا اندہ میں کی کرنا ہے انہوں کس واسطے لے جاواں ہائے اس ماں دی محبت نبی پاک دے نال اور سونیا جیڑی گل میں تینوں دسنا چاہنا ماں کاش تیرے دنوں تک میری بات رسائی کر جائے میرے پاک نبی دے سامنے رو پئی کہندی سونے نبی جی مینوں بھی پتہ ہے میرا بچہ تیر نہیں چلا سکتا نیزہ نہیں چلا سکتا تلوارہ نہیں چلا سکتا مینوں اس بات دا علم ہے سونے نبی جی میں جاننی ہاں میرا بچہ اس قابل نہیں کہ جناب تیر چلائے میرا بچہ اس قابل نہیں کہ میرا بچہ تلوار اٹھائے میرا بچہ اس قابل نہیں کہ گھوڑ سواری کرے سونے نبی جی میرا بچہ تیر کھاتے سکتا ہے تلواراں کھاتے سکتا ہے نیزے کھاتے سکتا ہے میرے بچے نو میدان جہاد چ لے جاؤ جدوں سونے نبی جی تواڈے والے تیر آئے تواڈے والے تلوار اٹھ کے آئے تواڈے والے نیزہ آئے میرا بیٹا سامنے کر دیا جے میرے بیٹے نو تیر وج جائے مینوں گوارا ہے لیکن تانوں زخمانا نہیں چاہیدا اللہ کہندا اولئک الذین امتحن اللہ قلوبہم جدوں انہاں لوکاں دے دلاں دا امتحان ہویا ہے سارے کامیاب و کامران ہوئے نے سونیو اپنا مالو زر نبی دے در تے لے آؤ نبی پاک دے دوارے تے سونے نبی جی میں اور میرا خاندان توڑی سنت دا پابند دے نبی پاک دی سنت دے پابند بن جاؤ آمینہ دے لال ساری کائنات دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم انج کر کے رات میرے پاک پیغمبر نو اعلان ہویا آرڈر ہویا تے سونے نبی نے جا کنڈا کھڑکایا ابو بکر دا میں جب ابو بکر باہر آئے نے تے پیارے نبی فرماتے نے ابو بکر چل چلنا ہے نبی پاک فرما رہے نے ابو بکر چل چلنا ہے ہجرت کر کے جانا ہے جدوں باہر نکلے پیارے صدیق میرے پاک پیغمبر دے نالو کون ہو پیارا صدیق حاجی میرے نبی دا صدیق نمازی صدیق تہجد گزار شب بیدار رب دا شیر
ببر ابو بکر صدیق، اوے اہل حدیثاں دا امام، اہل حدیثاں دا پیر ابو بکر صدیق، او میں صدقے تے قربان جاواں، کاش ابو بکر جی تہاڈا دور میں پایا ہوندا، میں تہاڈیاں جوتیاں نو اپنے سر دا تاج بناندا، کاش میں تہاڈا دور پایا ہوندا، میں تہاڈی خدمت کردا، کیونکہ تسی رسول اللہ دا خدمتگار رہے ہو، تسی پیارے نبی دی خدمت گزار رہے ہو۔ ابو بکر نال نکلے نے محبوب نبی دے نال، مزے دی بات تے کہ نبی دی عمر بھی 63 سال تے پیارے ابو بکر دی عمر بھی 63 سال، عمراں برابر برابر دونوں دیاں تے نبی دے نال صدیق جا رہے نے۔ چل دیاں میرے نبی تھک گئے، جسم بوجھل ہویا، اور سونیو عقیدہ بنا لو، جندہ جسم تھک جائے، جڑا بوجھل ہو جائے، جڑا تھکاوٹ محسوس کر لے، او مشکل کشا نہیں جی ہوندا، او حاجت روا نہیں جی ہوندا، بگڑیاں بنان والا نہیں ہوندا، او میرا نبی مختار کل نہیں جے، میرا نبی حاجت روا نہیں جے، عالم الغیب نہیں جے، میرا پاک نبی جسم بوجھل ہویا، تھکاوٹ ہوئی، حدیث دا ذمہ دار ہاں۔ انج کر کے نبی پاک دے قدم مبارک اللہ دے سونے نبی دے قدم زخمی ہوئے نے، نبی پاک دے قدماں والے ویکھیا صدیق نے، قدماں وچوں خون نکلیا، میرے پاک نبی دی قدم مبارک زخمی ویکھے، ابو بکر نے حالت دیکھی نبی پاک دی تے نبی پاک نو اپنے کندھیاں تے اٹھا لیا ہے، سفر برابر کیتا ہے، ٹرے کٹھے نے، تھکاوٹ دونوں نے ایکو جنی ہے۔ سونے اللہ تے صحیح ایسا کوئی بندہ جنہاں نبی پاک دا انہاں خدمت گزار ہوئے، جدو کندھیاں تے اٹھایا ہے تے میرے رب نو کنے چنگے لگے ہون گے، دو میں جوڑی کڈی سونی پھبی ہوئے گی، اتنی با کمال جوڑی کہ میرے رب نے جوڑی بنا چھڑیے، پکی بنا چھڑیے۔ تے بابا جی کہندے نے ایک سوہنا یار مل گیا میرے سوہنے نبی نو، بڑے ٹھلے بیٹھے ہو، بلند آواز نہ کہہ دیو سبحان اللہ۔ ایک سوہنا یار مل گیا، ایک پیارا یار مل گیا میرے سوہنے نبی نو۔ کدی ایویں ہویا ہے کہ بندہ خود بڑا اچھا ہوئے یا ایم این اے علاقے دا ہوئے اور چپڑاسیوں دا یار ہویا ہے؟ اور سونیوں جڑا اچھا بندہ ہوندا ہے اون دے یار بھی اچھے ہوندے نے، تے جڑا رب نبی نو انے مرتبے دے کے دنیا تے بھیج رہا ہے، یاراں دی واری اونے نکھٹو یار دینے سن۔ اے ظالم میرے ابو بکر نو گالاں کڈن، اور میرے پیارے صدیق دی بے حرمتی کرن، ابو بکر نو کافر کہن، نعوذ باللہ۔ ایک سوہنا یار مل گیا میرے سوہنے نبی نو، اور جس سفراں وچ آیا ہے کندھیاں تے اٹھایا، سپ دا وی ڈنگ کھا کے نہ یار نو جگایا۔ ایک سوہنا یار مل گیا میرے سوہنے نبی نو۔ ابو بکر انج پیارے پیغمبر دے نال نے تینج چلدیاں غار دے اندر پہنچیا میرا پیارا صدیق، میں صدقے جاواں پیارا ابو بکر نبی پاک دے نال پہنچیا نہ غار دے اندر۔ سونے نبی جی تسی باہر رکو، میں اندر جانا وا، اندر لے خطرے میں ختم کرنا وا، میں دیکھنا کوئی موزی جانور ان دے اندر نہ چھپا ہوئے، میں اندر جانا وا۔ پیارا ابو بکر اندر گیا وے، اندر جا کے صفائی کیتی وے کہ ابو بکر نے اپنی چادر نال صفائی کیتی نبی دے آرام واسطے، تے ابو بکر انج بیٹھے نے، نبی نے اپنا سر ابو بکر دی گوچ رکھے ہے، سبحان اللہ۔ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، تے اللہ دا قرآن کہندا ہے ایسی پیاری جوڑی جدو غار دے اندر سی، اللہ فرماندا ہے اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن، اللہ دونوں نو دلاسے پیا دیندے نے، دونوں نو تسلیاں دے رہے نے کہ پریشان نہ ہوو، غم نہ کرو، میں اللہ بھی تہاڈے نال ہاں۔ اللہ پاک نے گارنٹیاں دیتیاں پیارے ابو بکر دیاں، سونیا ابو بکر پھرن والا نہیں، اسلام تو دوڑن والا نہیں، تسی دونوں کٹھے آج غار دے اندر ہو، ابو بکر اور نبی پاک، نبی اور صدیق موجود نے غار دے اندر۔ تیرا بندہ تیسرا میں میاں، غم نہ کرو، لا تحزن ان اللہ معنا، اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، جدو انہاں لوکاں دے دلاں دے امتحاناں دی واری آئی ہے، سارے کامیاب ہوئے، سارے کامران ہوئے، سارے آلہ ہوئے۔ میں صدقے جاواں میرے پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ،
پیارے عثمان رضی اللہ تعالی عنہ ایک دن پتا چلیا ہے کہ میرے محبوب دے گھر کھان لئی کچھ نہیں. پیارے نبی فاقے اور بھکھاں دی وجہ تو میرے پیارے نبی پریشان نے. تے پیارے عثمان اپنے گھر گئے نے تے اپنے گھر دے اندر پکیا پکایا کھانا پیارا عثمان کٹھا کر رہے ہے. راشن پیارے عثمان نے اپنی سواریاں تے راشن لدیا ہے, پکیا پکایا سامان اکٹھا کیتا ہے تے دوڑ کر کے میرے پیارے نبی دی خدمت چ آئے نے. اللہ دے نبی جی اے عثمان دا تحفہ قبول فرما لو. میرے پاک نبی جی عثمان نو معاف کر دیا جے, عثمان نو پتہ نہیں چلیا کہ تسی بھکھ نہ لو, تسی افاقے نہ لو, مینوں پتہ نہیں چلیا, مینوں معاف کر دیا جے. تے پیارا عثمان نالے کہہ رہے اللہ مینوں تو بھی معاف کریں, میں تیرے نبی کول بھی معافی منگنا وا. نبی پاک دی خدمت اندر اپنا مال لے کے آ کے پھر بھی نبی پاک دے نال محبت دا ثبوت پیش کیتا ہے. تے قرآن کہندا ہے انہاں لوکاں دے دلاں دا امتحان تے اللہ نے لے آئے, وہ سارے ہی کامیاب اور سارے ہی کامران ہو گئے. میں صدقے جاواں قربان جاواں میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. آپ سرکار نے انج کر کے میدان بدر دا اعلان فرمایا, جہاد دا اعلان فرمایا. میرے پاک نبی نے میدان بدر سجان دا اعلان فرمایا تے نبی پاک دے صحابہ اکٹھے ہو رہے نے, صحابہ جمع ہو رہے نے. تے جدو جمع ہو گئے 313 بنے, ٹوٹل جمع ہوئے تے 314 بنے. 314 وچوں ایک صحابی ہے جن دا نام پیارا عثمان ہے, کہو رضی اللہ تعالیٰ عنہ. رضی اللہ تعالیٰ عنہ پیارے عثمان نبی پاک نے اپنے قریب بلایا ہے. عثمان ادھر آگ بات سن. پیارا عثمان قریب آیا, جی یا رسول اللہ میں حاضر. فرمایا پیارے عثمان جا گھر لوٹ جا, چلا جا, میری بیٹی تیری بیوی بیمار ہے, جا کے ان دی تیمارداری کر, ان دا خیال کر. میں محمد تینوں بدر اندر اپنا برابر دا شریک سمجھاں گا. اسی شریک کنوں آکھیدہ دسو ذرا, جیڑا ساڈا نال جمیا ہوئے انہوں اسی شریک آکھیدہ. میں صدقے جاواں نبی پاک فرماندے نے میں تینوں بدر اندر اپنا شریک سمجھاں گا, برابر سمجھاں گا. تے پیارے عثمان رہ گئے, واپس رکے. میرے نبی 313 نو لے کے میدان بدر دے اندر پہنچے. میدان بدر اندر نبی پاک نے جا کے رب دے حضور سجدہ کیتا نا, اتنا لمبا سجدہ کیتا کہ نبی پاک دی چادر مبارک زمین تے گر گئی. پیارے ابو بکر نے اٹھایا, محبوبہ کیوں پریشان ہو, کیوں غمزدہ ہو, کیوں دکھی ہو رہے ہو؟ جیڑے رب نے تانوں نبوت نال نوازے آئے تانوں کلیاں نہیں چھڑے گا, کھڑے ہو جاؤ. تے اللہ والے نے میدان بدر دا نقشہ چھکیاں تے محبت کر دیتی, جے تسی محبت کرو تے میں گرا بندی کراں. ایسی محبت میدان بدر اندر نبی دے اصحاب دی نبی پاک دے نال. تے قرآن دی آیتاں دا ترجمہ جے تسی محبت کرو تے میں پڑھ جاواں, اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی. جدوں انہاں لوکاں دے دلاں دا امتحان لے آئے تے سارے کامیاب ہو گئے. میدان سجایا دین دی خاطر, ویکھ لو 313, ویکھ لو 313. کفر دے امام نو ٹایا, کفر دے امام نو ٹایا, رب دے شیر دلیراں. میدان سجایا دین دی خاطر, ویکھ لو 313. آکھیا رب فرشتیاں تائیں وچ بدر دے جاؤ, پاک نبی دے یاراں دے نال جا کے موڈا لاؤ. کدو رب نے آکھیا, کدو آکھیا, کنہ دے بارے آکھیا؟ اوے سونیا قرآن اٹھا, جے تینوں گرامر نہ آئے ترجمہ نہ آئے تے آجا میں تینوں گرامر بھی سکھاواں, ترجمہ بھی سکھاواں. جنہ نال موڈے لائے جان, جنہ نال کھلوتے ہون رب دے فرشتے, او نبی تو بعد کدی بھی اسلام تو پھرے نہیں ہون گے, او نبی تو بعد کدی بھی اسلام تو پھر نہیں سکدے جنہ نبی دے نال انیاں مشقتاں ویکھیاں ہون. آکھیا رب فرشتیاں تائیں وچ بدر دے جاؤ, پاک
पाक नबी दियां यारां दे नाल जाके मोड़ा लाओ। 1000 फरिश्ता वैसे तादाद 5000 1000 फरिश्ता फौरन आया छेती छेती इमरजेंसी 1000 फरिश्ता फौरन आया लगियां ना कुछ देरा मैदान सजाया दीन दी खातर। आखो वेख लो 300 आखो वेख लो 313 एक बात इत्थे ए नशी कर लो तुसी सारे मेरे समेत सब तो पहले मैं उस तो बाद तुसी सारे अगर असी सोने नबी दे नाल मुहब्बत करने हाँ यकीनन असी मुहब्बत करने हाँ फिर अपने आप तू हुणे ही इत्थे बैठिया ही अपने आप तो इब्तदा करो कि असी सोने नबी नाल मुहब्बत करने हाँ ते जेड़े कल नबी पाक ने दसीए उनदे ते अमल करन दा इरादा करो ते जिंदे तो नबी पाक ने रोकिया है उन्हों छड्डन दा आज़म करो। मैं चला जावांगा जुमा पढ़ा के तुसी चले जाओगे अपने घरां दे अंदर चले जाओगे अपनी रौनक अंदर दोबारा खो जाओगे। नबी पाक दे सामने उम्मती खड़ा होएगा तेरा नामा माल खुलिया होएगा ते 10 तेरे नामा माल विच नबी पाक फरमाते ने अपनियां बेटियां नू दीन दी तालीम दियो इस्लाम दी तालीम दियो। बतलाओ किन्ने ऐसे लोग ने जिन्हां अपनियां बेटियां नू बहनां नू दीन दी तालीम सिखाई होए। असी बेटी नू दीन पढ़ाना अपने वास्ते बड़ी कमतर चीज समझने आ कि अगर असी दीन दी तालीम बेटी नू देंगे ते बेटी की करेगी आला खानदान च रिश्ता नहीं होएगा। क्या मुहब्बत है तुहाडा प्यार दा म्यार ये है तुसी आला खानदान तलाश कर दे हो। नबी दी सुन्नत कहाँ गई वो इश्क रसूल कहाँ गया वो मुहब्बत रसूल कहाँ गई जब आपने अपनी बेटी की परवरिश की है बेटे की परवरिश की है नबी की सुन्नत की मुखालफत करके ऐसे मुसलमान से बेहतर था तू काफिर ही रहता। घर का निजाम चलाते हो नबी की सुन्नत समझ के नहीं चलाते नबी की मुखालफत करके चलाते हो। पूछा जाए तो हमसे बड़ा आशिक है ही कोई नहीं हमसे बड़ा नबी का मुहिब है ही कोई नहीं। मैं आज जिस इरादे के साथ था वल्लाह मेरी जुबान से वो लफ्ज ना निकल सके। मैं जो बतलाना चाहता हूँ कि काश मैं आपको अपना दिल दे सकता निकाल के दिखा सकता कि मैं आपके लिए क्या चाहता हूँ और मैं क्या चाहता हूँ कि इन नौजवानों के अंदर नबी की खत्म नबूवत का कैसा जज्बा होना चाहिए। वो खत्म नबूवत की खाली पहरेदारी जनाब जान देने से नहीं है बल्कि वो खत्म नबूवत की पहरेदारी अमली अंदाज से है कि आप और मैं काफिरों और जालिमों को बतला दें कि आप जिस सुन्नत को ख़त्म करना चाहते हैं हम उस पे पहरा देने के लिए अमली तौर पे भी तैयार हैं। काश ऐसा कोई आला होता कि मैं आपके सामने अपना दर्द रख सकता। अल्फाज सुनना बड़ी आसान बात है सुन के इग्नोर करना बड़ी आसान बात है लेकिन महसूस नहीं कर सकते। जो मैं चाहता हूँ मेरे ऊपर जिम्मेदारी है मुझे अल्लाह ने एक जिम्मेदार स्टेज दिया है मैं जिम्मेदारी के साथ बात कर रहा हूँ। मैं चाहता हूँ तुम्हारे गांव से आज ऐसे बच्चों को लेके जाऊँ उस इदारे के लिए कि जहाँ पे ख़त्म नबूवत के मुहाफ़िज़ तैयार किए जाते हैं। मैं लेके जाऊँ वहाँ पे आपके बच्चे नबी के असहाब की हुर्मत पे पहरेदार बने। आप नहीं चाहते कि आपके बेटे दीन के खादम बने। अगर आप चाहते होते एक बेटा ऐसा तैयार कर लो जो आपका जनाजा पढ़ा सके। मुझे आपसे मोहब्बत है मुझे आपसे प्यार है लेकिन मैं आपका जनाजा उस तड़प के साथ नहीं पढ़ा सकता जिस तड़प के साथ आपका खून आपका जनाजा पढ़ाएगा जिस तड़प के साथ माँ का जनाजा बेटा पढ़ा सकता है। मैं नहीं इतनी तड़प और दर्द के साथ पढ़ा सकता। और माँ के लिए अपने जनाजों के लिए अपने बेटों को तैयार कर लो।
وقت گزر جائے گا، آج یہ جمعہ ختم ہوگا، یہ ایک ماضی بن جائے گا، وقت بیت جائے گا، سالوں سال یاد رکھا جائے گا۔ کوئی اللہ کا درویش بندہ تمہاری اصلاح کے لیے آیا تھا، اللہ کے بندو میں کوئی اپنی شہرت نہیں چاہتا، کم از کم آج آپ اپنی قبر کا، اپنی آخرت کا فکر کر لیں۔ اللہ کی قسم آپ اپنے لیے ساز و سامان اکٹھا کر لیں، اپنے جنازے کے لیے لوگوں کو جمع کر لیں۔ وہ جنازہ اکٹھا کس طرح ہوگا؟ لوگوں کو معاف کیا کریں، کسی نے زیادتی کی ہے پھر بھی معاف کر دیں، اگر کسی بیچارے سے قرضہ لینا ہے اسے بھی اللہ کے لیے معاف کر دیں۔ قرضے کی بات یہ ہے، نبی پاک ساری کائنات کے پیر و مرشد فرماتے ہیں، آقا فرماتے ہیں جس بندے نے کسی قرضدار سے قرضہ لینا ہو، آقا فرماتے ہیں اس کے پاس قرضہ دینے کے اسباب نہیں بن رہے، اللہ کی رضا کے لیے اسے ٹائم دیتا جا، اللہ تیرے لیے آسانیاں پیدا کر دے گا۔ اوے اپنی قبروں کو سیدھا کر لو، اپنی نمازوں کو سیدھا کر لو۔ کتنے میرے نوجوان ایسے ہیں، افسوس کی بات ہے، اللہ کی قسم میرا دل چیخ رہا ہے، میں کیسے بتاؤں تمہیں کہ میں کیا چاہ رہا ہوں، میں کیا بیان کرنا چاہ رہا ہوں۔ کتنے نوجوان ایسے ہیں جنہیں فلموں کے نام، جناب گانوں کی، اداکاروں کے نام یاد ہیں، موبائل کے اندر بے شمار غلاظت لیے بیٹھے ہوئے ہیں۔ اور ظالموں تم نے آج تک نماز کا ترجمہ کیوں یاد نہیں کیا ہے؟ تمہیں کون آ کے سمجھائے گا؟ کون تمہیں بتلائے گا کہ نماز؟ کتنے نوجوان ایسے ہیں جنہیں آیت الکرسی کا پتہ نہیں ہے، کتنے میرے نوجوان ایسے ہیں جنہیں نماز جنازہ نہیں آتی ہے۔ پھر میں کیسے چپ رہوں؟ میں کیسے پیارے نبی کی ختم نبوت کا چوکیدار ہوا؟ آج باتیں کرنی بڑی آسان بات ہے، عمل کون کرتا ہے؟ ہر بندہ دوسرے کو صحیح کرنے کی کوشش میں لگا ہوا ہے، اگلا ہو جائے، جھوٹ تو بولتا ہے اگلا صحیح ہو جائے، دو نمبری کر کے سودا تو بیچتا ہے اگلا بندہ صحیح ہو جائے، ماں کے ساتھ جناب بد کلامی تو کرتا ہے اگلا بندہ صحیح ہو جائے، ماں میرے ساتھ ادب کے ساتھ بات کرے۔ اور جب تک اپنے ارادوں کو نہیں بدلو گے اللہ کی قسم انقلاب نہیں آ سکتا ہے۔ آج تحقیق کا دور ہے، تحقیق کا، تصنیف و تشریح کا دور ہے۔ اپنے بچوں کو نماز کا ترجمہ سکھاؤ۔ اور آج دیکھو آپ کے جمعہ کے اندر کتنے لوگ آئے ہیں، جمعے کے اندر چند لوگ جمع ہوئے ہیں، اور ہزاروں کا اتنا بڑا یہ گاؤں ہے لیکن لوگ چند کیوں ہیں؟ کیا وہ مسلمان نہیں ہیں؟ کیا ان پہ جمعہ فرض نہیں ہے؟ کیا نبی کی سنت انہیں اچھی نہیں لگتی؟ عیسائی اگر یہودی کمیونسٹ کافر میرے نبی کی گستاخی کرے تو انہیں مارنے کے لیے روڈوں پہ نکل آتے ہو، احتجاج کرتے ہو۔ بتلاؤ تمہارے لیے میں کیا کروں؟ میں کس کو لے کے آؤں تمہارے لیے احتجاج کرنے کے لیے؟ یہ مسلمان تھا جس نے اپنی بیٹی کا ننگا منہ دیکھنا بھی گوارا کیا، یہ مسلمان تھا جس نے ہمسائے کے ساتھ 40 سال سے کلام ہی نہیں کیا۔ لوگوں کو سمجھاتے پھرتے ہو، خود عمل نہیں کرتے۔ چند باتیں ہیں، نصیحت کی باتیں ہیں۔ اللہ فرماتے ہیں فذکر فإن الذکرى تنفع المؤمنین، نصیحت کیا کرو، نصیحت مومنوں کو فائدہ دیتی ہے۔ واللہ میں آپ کو نصیحت کرنے کے لیے آیا ہوں، مجھے کوئی غرض نہیں کوئی بندہ مجھ سے ناراض ہو جائے، مجھے کوئی غرض نہیں کہ میری گفتگو کسی کو بری لگے، کیونکہ میں نبی پاک کی سنت کے مطابق اپنے اس اسٹیج پہ دلیل اور برہان سے بات کر رہا ہوں۔ مجھے مزاحیہ اور لوگوں کو ہنسانے والے طریقے نہیں آتے، لوگوں کو خوش کرنے والا مجھے انداز نہیں آتا ہے۔ ہم خطیب بلاتے ہیں تو اپنی من پسند کا، ممبر پہ بٹھاتے ہیں تو اپنی من پسند کا، جو ہمیں شعر سنائے، جو ہمیں ہنسائے، جو ہمیں جناب ہماری من پسند باتیں بتلائے۔ کوئی تمہیں عمل کی بات کہے، میرے سمیت سب ہی ہم ختم ہو جاتے ہیں۔ بات یہ نہیں ہے کہ علماء دین حق بیان نہیں کرتے، بات یہ ہے کہ ہم حق کو سننا پسند نہیں کرتے۔ تو کون میرے بھائی ہیں، ہاتھ کھڑا کر کے میرے ساتھ وعدہ کریں جو آج سے انشاءاللہ نماز کا ترجمہ سیکھیں گے؟ ہاتھ کھڑا کریں ذرا۔ باقی کسی کو ترجمے کی ضرورت نہیں ہے،
سارے ہاتھوں کو کھڑا کریں اور ارادہ کریں. میں قاری صاحب سے التماس کروں گا کہ قاری صاحب یہاں پہ ترجمے کی کلاس لگائیں, یہاں پہ نماز کا ترجمہ سکھایا جائے, انہیں دعاؤں کا اہتمام کروایا جائے. تمہیں کیا پتا ہے 60 سال زندگی 70 سال زندگی محدود زندگی پہ مان کر کے بیٹھے ہو. رزق کمانے کے لیے بیٹے کو جناب کہیں دھکے کھانے پڑتے ہیں, مجھے پتا ہے, کہیں ٹرینوں پہ جانا پڑتا ہے, کہیں ٹرینوں سے اتر کے جناب کہاں کہاں دھکے کھا کے اپنی جاب کے لیے اتنی محنت کرنی پڑتی ہے. کبھی سنت کے لیے بھی دھکے کھائے ہیں؟ پیٹ بھرنے کے لیے کتنے دھکے کھاتے ہو, کتنی لوگوں کی باتیں سنتے ہو. کبھی سنت پہ عمل کرنے کے لیے بھی لوگوں کی باتیں سنی ہیں؟ شادی کی ہے سنت پہ کرو, لوگوں کی باتوں کا کیا ہے, لوگ تو ویسے بھی باتیں کرتے ہیں. اور جنازہ پڑھاتے ہو, جنازہ پڑھتے ہو, سنت کے مطابق پڑھو, لوگ تو ویسے بھی باتیں کرتے ہیں, کبھی سنت پہ بھی باتیں سن لو. آپ اور میں یقینی بات یہ ہے کہ ہم یہ چاہتے ہیں کوئی بندہ ہمارے ساتھ سخت لہجے میں بات نہ کرے, لیکن ہمارا لہجہ سب سے سخت ہوتا ہے. اور ظالموں, آج انہی وجہ سے قرآن نے ہمیں ظالم کہا ہے. نبی رحمت صلی اللہ علیہ وسلم درود شریف پڑھے. جناب محمد صلی اللہ علیہ وسلم قیامت کے دن ہوں گے, اللہ کے سامنے کھڑے ہوں گے, امت آ رہی ہے میرے محبوب نبی کی. میرا پیارا نبی فرمائے گا یا اللہ اسے میری آنکھوں سے دور کر دے. یہ قرآن کی آیت کا ترجمہ ہے, قرآن کی آیت کا ترجمہ, کوئی گپ نہیں ہے, کوئی سنی سنائی بات نہیں ہے. نبی فرمائے گا انہیں میری آنکھوں سے دور کر دو. محبوب کیا ہوا؟ اللہ یہ میری امت ہے. فرمایا ہاں یہ تیری امت ہے. اللہ فرمائیں گے تیرے آنے کے بعد انہی تیری امتیوں نے, جو تیری امت کے لوگ ہیں, قرآن کو بدل دیا تھا, قرآن پہ عمل نہیں کیا تھا. نبی پاک حج الوداع کا خطبہ ارشاد فرمایا, آقا پہ اللہ نے قرآن اتارا, محبوب آج تیرے اوپر دین کامل کر دیا گیا ہے, مکمل ہو گیا ہے, دین مکمل ہو گیا ہے, اج تو بعد دین اندر کوئی نئی چیز نہیں آئے گی. محبوب نبی نے جدو اعلان کیتا نا تے پیارے صدیق دی اکھاں چ آنسو آ گئے. ابو بکر رو پے. پیارے صدیق رو پے. محبوب الانبیاء دا صحابی ابو بکر سمجھ گیا ہے کہ جدوں ایک بندہ ایک کام واسطے آئے وہ کم مکمل ہو جائے پھر وہ کول رہندا, انہیں واپس وطناں نوں جانا ہوندا ہے. تے پیارے عمر فرماندے نے ابو بکر کیوں روئے ہو؟ فرمایا جڑی گل مینوں سمجھ آئی تہاڈی کتے سمجھ آئی ہے؟ وہ جو دین کی باتیں ان علماء کو سمجھ آتی ہیں آپ کو کہاں سمجھ آتی ہیں؟ کاش تسی بھی تے ممی سمجھ آئیے. اللہ تعالیٰ سب تو پہلے مینوں عمل دی توفیق دے. اللہ تعالیٰ میرے سمیت جتنے میرے بھائی دوست احباب جتنے دوست احباب سماعت فرما رہے ہیں, اللہ سارا نوں عمل دی توفیق عطا فرما دے. اچھی آمین کہہ دیو, شاید کسے دی آمین ہی اللہ قبول فرما لے انشاءاللہ. پھر کدی موقع اللہ تعالیٰ نے دیتا تے تانوں نصیحت کران گے. اور میں تواڈے سامنے یہ شکوہ رکھدا ساں کہ جناب عاشق رسول ہون دا دعویٰ اسی سارے کرنے ہیں, جناب نبی دی محبت دا دعویٰ اسی سارے کیتی جانے ہیں. ہر گلی دی اندر, ہر گھر دی اندر, ہر محلے وچ جتھے ویکھ لو بینر لا دینے ہیں, جھنڈیاں لا دینے ہیں, گڈیاں سجا لینے ہیں, عاشق رسول ہون دا دعویٰ کرنے ہیں. جو سنت دی عمل دی واری آندی ہے تے ساڈے تو وڈا عاشق سب تو پیچھے ہوندا ہے. تے کوشش کرو اپنے بچیاں نو دین دی تعلیم دیو, انہاں نو مدارس دے اندر داخل کرواؤ, حافظ قرآن بناؤ, قرآن دی تفسیر سکھاؤ. اور سب تو بڑی بات کہ اج انشاءاللہ مغرب دی نماز تو لگ کے تسی سارے دوستو احباب نے قاری صاحب دے کول آ کے نماز دا ترجمہ سیکھنا ہے, قاری صاحب دے کول آ کے آیت الکرسی سیکھنی. قاری صاحب آیت الکرسی سانو سکھاؤ, نماز سکھاؤ, نماز دا ترجمہ دسو, آیت الکرسی دا ترجمہ دسو, قرآن دیاں چھوٹیاں چھوٹیاں سورتاں یاد کراؤ, زبانی یاد کرو, سورت ملک یا زبانی یاد کرو. اور میں تمہیں ایک تحفہ دے چلنا گاؤں والوں, ایک میرا تحفہ لے لو کہ جڑا بندہ مغرب دی نماز تو بعد اپنے گھر دے اندر مغرب دی نماز تو بعد جڑا بندہ جناب بلند آواز دے نال سورت الملک دی تلاوت کردا ہے, ایسے بندے دا کدی بھی کاروبار گھاٹے والے پاسے نہیں جا سکدا.
ਇਹ ਮੈਂ ਗਰੰਟੀ ਨਾਲ ਤੁਹਾਨੂੰ ਗੱਲ ਕਹਿ ਰਿਹਾ, ਕੋਈ ਗੱਪ ਨਹੀਂ ਛੱਡ ਰਿਹਾ। ਅਗਰ ਇਹਦੇ ਤੇ ਅਮਲ ਕਰੋਗੇ, ਮਗਰਿਬ ਤੋਂ ਬਾਅਦ ਮਾਂ ਨੂੰ, ਬਹਿਨ ਨੂੰ, ਬੇਟੀ ਨੂੰ ਬਿਠਾ ਕੇ ਖੁਦ ਬੈਠੋ ਕੋਲ, ਮੋਬਾਈਲ ਸਾਈਡ ਤੇ ਰੱਖ ਕੇ 10 ਮਿੰਟ ਟੀਵੀ ਬੰਦ ਕਰਕੇ ਇਹ ਕੰਮ ਕਰੋ, ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਤੁਹਾਡੀਆਂ ਰੋਜ਼ੀਆਂ ਅੰਦਰ, ਰਿਜ਼ਕ ਅੰਦਰ ਬਰਕਤਾਂ ਦਾ ਨਜ਼ੂਲ ਹੋਏਗਾ। اللہ تعالیٰ سانو سارا نو عمل دی توفیق عطا فرما دے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔